بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، ویلکم کردی آں تہاڈا ساریاں دا اپنے چینل دے وچ دیسی رنگ مہوش دے سنگ۔ امید کردی آں کہ میرے بھین بھرا سب ٹھیک ٹھاک ہون گے۔ اللہ دے کرم تے فضل نال جی الحمدللہ میں وی ٹھیک آں جی۔ اج تہاڈے واسطے ویڈیو لے کے آئی آں بڑی زبردست، بڑی انٹرسٹنگ۔ تے ویڈیو سٹارٹ کرن توں پہلے جی تہاڈے اگے اک چھوٹی جیہی ریکویسٹ اے کہ میرے چینل نوں سبسکرائب کر لو تے بیل آئیکن دی گھنٹی وجانا بالکل وی نہ بھلیو۔ اوہدا ایہہ فائدہ ہوئے گا کہ جدوں میں ویڈیو اپلوڈ کراں گی، تہاڈے تک ضرور پہنچ جائے گی۔ جی ایہہ پلیٹاں لگیاں ہوئیاں، 45 پلیٹاں ایہناں نے لائیاں ہوئیاں، سولر سسٹم۔ ایہدے اُتے کیہڑی کیہڑی شے، کیہڑی کیہڑی چیز چلدی اے، کداں ایہناں نے ایہہ پلیٹاں لگائیاں، کنا ایہناں دا خرچہ ہویا۔ اج توں تقریباً 3-4 سال پہلے دیاں ایہناں نے پلیٹاں لگائیاں سی۔ ایہناں دا 10 توں 12 لکھ روپیہ، 10 لکھ لگیا سی، سٹینڈ وغیرہ وی بنایا تے نال ہور وی ساری چیزاں، پورا سیٹ اوہناں نے بنایا سی۔ ایہناں نے نال جی کاشت کیتی ہوئی گنیاں دی، اوہ وی ایس لئی کہ پانی دی سہولت واسطے وی کولوں ہی پانی جیہڑا لگدا رہوگا۔ تے جی پلیٹاں، 45 پلیٹاں وا تے سٹینڈ دیکھو بڑا ہی مضبوطی نال بنایا ہویا آ۔ گول دائرہ بنا کے ایہدا ایہہ فائدہ وا کہ جیں نوں سورج جائے گا، جیں نوں دھپ جائے گی، اوہنوں گھم جاندا وا۔ آہ نال ہی ویکھو جی کھار لگا ہویا اے۔ ایہہ بڑا وزنی ہیگا وا۔ کھچ کے ویکھدے آں۔ آہ دیکھو تھلے پہیے لگائے ہوئے آ، جیہڑا ایہنوں کھچ کے، آہ دیکھو، ایہہ ایویں کھچ ہو جاندا وا، کھچ کے جیں نوں سورج ہووے مڑ جاندا وا۔ تے جی ہن دوبارہ اوتھے ہی واپس کر دینے آں۔ سورج جیہڑا نا ایتھے تھوڑا جیہا ایتھے سیٹ کھڑا وا تے ایتھوں اپر بالکل پین ڈیا وا۔ سورج دی شعاواں نال جی چلدا ہیگا وا۔ نیچے جی ایہناں نے سبزی وغیرہ ایس جگہ تے لگا لیندے آ۔ ماشاءاللہ پودینہ لگایا ہویا، بہت ہی زبردست۔ تے آؤ جی ہن تہانوں ادھرلی سائیڈ توں وزٹ کرانے آں وی ایہنیاں پلیٹاں نال کی کی لگایا گیا وا تے کداں استعمال کردے آ۔ فریم بنایا ہویا بڑا ہی زبردست کر کے، اپروں دکھاؤ پلیٹاں دی وکھری وکھری ایہناں نے باکس بنائے ہوئے وا۔ نیچے جی آہ ماشاءاللہ دیکھو جی پودینہ لگا ہویا، بڑی پیاری خوشبو تے معدے واسطے بہت زیادہ زبردست ہوندا وا۔ نال ہی جی ایہناں نے آہ فالسے دے لگائے ہوئے بوٹے چھوٹے چھوٹے ہجے تیار ہون ڈئے آ۔ جی ہن تہانوں دوسری سائیڈ دکھانے آں۔ ایہہ ٹیوب ویل آ، ڈل اتوں ڈھکی ہوئی آ، ایس لئی کہ وچ کوئی بچہ وغیرہ یا کوئی شے یا کوئی جانور چھوٹا وچ نہ ڈگ جاوے، حفاظت لئی۔ لگا ہویا سی تے جنہاں دی ہے اوہناں کول چابی لے کے آئے کہ اندروں تہانوں دکھائیے، وزٹ کرائیے۔ ہاں جی جی، ایتھے ٹیوب ویل لگا ہویا، ٹیوب ویل the جیہڑا سسٹم آ ایدھر، بٹن وغیرہ، بجلی جیہڑی بندی آ، اوہ لگائی ہوئی، لیکن اوہدی موٹر اندر رکھی ہوئی آ، کیونکہ پانی دا نقصان وغیرہ نہ ہووے، ایتھے سیٹ کیتی ہوئی وا۔ تے جی آہ وزن کرن واسطے کنڈا رکھیا ہویا وا۔ تے اپر تے چھت دکھاؤ جی، ایہناں نے بالکل دیسی طریقے نال چھت چھوٹے چھوٹے بانساں دی تے ککھاں دی بنائی ہوئی آ۔ ایہہ سیفٹی واسطے کہ کوئی وی ٹیوب ویل the یا ایہدا سامان جیہڑا وچ ہی رہوے۔ تے کوئی وی آہ جیہڑا سامان سمون آ، ایہناں نے ایتھے رکھیا ہویا سیو کر کے۔ تے آہ جی نال ڈرمی رکھی ہوئی آ، آہ آٹے واسطے آ کہ آٹا جیہڑا کوئی لین آ جاوے، جیہڑا کوئی مل لین آؤندا، اوہ ایتھوں دے دیندے آ۔ کنڈا رکھیا ہویا ایس لئی کہ دانے تول کے فیر چکی چ پائے جاندے آ تے جنے تولے ہون اونا ہی آٹا واپس وی، وزن لازمی تولیا جاندا وی ایہہ ناانصافی نہ ہووے۔ سوچن ڈئی میں وی اپنا وزن کر کے ویکھ لاں۔ ہونا تے بہت زیادہ، اسیں کسے توں گھٹ نہیں ہیگے وزن دے بارے اس معاملے چ۔ تے چلو جی، بسم اللہ۔ تہانوں دسنا نہیں ہیگا۔ بہت زیادہ وزن ہیگا وا۔ ایس لئی دسنا نہیں ہیگا۔ وزن تول لیا وا سارا کچھ، ہن وی لگا دیندے آں آلا۔ ہاں جی، آہ جیہڑی چکی تہانوں اگے وکھائی وی موٹر اندر لگی ہوئی آ تے چکی جی آہ باہر لگی ہوئی آ۔ آہ دیکھو، بیلٹ وی اندر نوں جان ڈیا۔ ایہہ حفاظت واسطے باہر، بارش دے واسطے، بارش نہ ہوئے، کوئی مسئلہ، موٹر خراب نہ ہوئے، ایس لئی اندر لگائی ہوئی آ جی۔ آہ دانے وی کسے دے آئے ہوئے آ۔ تے جی آہ ٹیوب ویل لگا ہویا وا، ایہہ وی سولر پلیٹاں تے ہی لگا ہویا وا۔ دکھاؤ پانی۔ بابا۔ پانی بہت زیادہ ٹھنڈا وا۔ دیکھن ڈئے ہونا وی ایہناں نے آہ ٹوبی دے وچ نہیں چھڈیا ہیگا پانی، ایدھر پائپ لگا کے چھڈیا ہویا وا۔ ایس لئی کہ آہ جیہڑا کھالا وا، ایہہ سرکاری کھالا وا۔ ایہہ جیہڑا دوسرا وا، اوہ سرکاری نہیں ہیگا۔ تے نہر دا پانی ایہہ چوں آندا رہندا وا۔ تے آہ پین واسطے پانی دیاں بوتلاں وی بھریاں ہوئیاں۔ تے نہر دا پانی جے ایہہ چ آندا تاں فیر اوہ ایدھر لگایا ہویا وا۔ تے جے تہانوں کداں دی ویڈیو لگی، ضرور مینوں فیڈ بیک دینا وا۔ تہاڈے واسطے بڑیاں ہی ودھیا۔